پوچھ نبی کولو علی دیاں شاناں، پوچھ نبی کولو علی دیاں شاناں، تو علی کولو کیوں سڑنا ہے؟ گل دل والی دس بے ایماناں، تو علی کولو کیوں سڑنا ہے؟ گل دل والی دس بے ایماناں، تو علی کولو کیوں سڑنا ہے؟ پوچھ نبی کولو علی دیاں شاناں، تو علی کولو کیوں سڑنا ہے؟ وکھ حیدر تو کانوں ہونا چار دناں دا توں اے پرونا، ضد ہوندی نہیں او چنگی مہماناں، تو علی کولو کیوں سڑنا ہے؟ ضد ہوندی نہیں او چنگی مہماناں، تو علی کولو کیوں سڑنا ہے؟ پوچھ نبی کولو علی دیاں شاناں، تو علی کولو کیوں سڑنا ہے؟ داماد نبی تے شیر جلی دا مٹ نہیں سکنا نام علی دا، علی رہنا جدوں تک نے اذاناں، علی رہنا جدوں تک نے اذاناں، تو علی کولو کیوں سڑنا ہے؟ پوچھ نبی کولو علی دیاں شاناں، تو علی کولو کیوں سڑنا ہے؟ اے کوئی شان نہیں حاکم تھوڑے، حسن و حسین وی اے دی جوڑی، اینوں ویر کہندا دوواں دا نانا، اینوں ویر کہندا دوواں دا نانا، تو علی کولو کیوں سڑنا ہے؟ پوچھ نبی کولو علی دیاں شاناں، تو علی کولو کیوں سڑنا ہے؟